قال الله تبارك وتعالى في أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انسانی زندگی دیاں دونوں حالتاں خوشیاں اور غمیاں انہاں دونوں حالتاں دا مختار کوئی انسان نہیں ہو سکتا. انہاں دونوں کیفیات اور انہاں دونوں حالت دا مختار اس کائنات کا مالک اللہ ہے. لہذا
اگر اپنی خوشیاں دے اندر اپنے رب دے آنکھیں لگا تو میری خوشیاں صرف خوشیاں نہیں رہتی بلکہ میرا پروردگار میری خوشیاں میرے نام عمل دے اندر میری عبادتوں کے طور پہ لکھن لگ پڑتا اگر اپنے غم کی حالت دے اندر اپنے رب دے دردہ مانگت اور محتاج بن کے جمع ارواح کہ اللہ میرے غمج میری حالت صبر کو میرے نام عمل میری عبادتوں کے طور پہ لکھ دینے اور میری ہر خوشی میری اپنے اللہ کا رشتہ بندگی نو اور تگڑا کرنے کا سبب بن جاتی ہے اور میرا ہر غم انہوں اپنے رب دے اور زیادہ نیڑے ہونے کا سبب بن جاتا ہے انہوں کوئی کامیابی ملے تو مومن کا کام ہے رب دے نیڑے ہو جائے منو کوئی ناکامی ہوئے تو مومن کا کام ہے رب دے نیڑے ہو جائے میں جب اپنی کامیابی دے اندر مخلوق والے پاسے جا تو میں ناشکرا شمار ہونا میں اپنی کامیابی دے اندر علاقے میں چودھریاں وال بھجا تے ناشکرا میں اپنی کامیابی برادری وال بھجا تے ناشکرا میں اپنی کامیابی اپنے دنیا دار سجدہ تے بیلیاں وال بھجا تے ناشکرا میں اپنی کامیابی دے اندر دنیا دے رشتے وال بھجا تے ناشکرا میں اپنی کامیابی اپنے ملک دے وزیراں وال بھجا تے ناشکرا بالکل سامنے بیٹھ کے سنو نا میرے کو تقریر نہیں کرو ذرا تھوڑا جا جاگ کے الرٹ ہمت کرو ذرا سبحان اللہ کو میرے دنیا کرنے والے بندے تھوڑے چنگے نے بیچارے اللہ نے برکت دے سونا میں ہمت نہ سبحان اللہ ہم بڑی سنی تو نہیں سبحان اللہ میں اپنے خوشیاں وزیراں وال بھجا تے ناشکرا میں اپنی خوشیاں میراثیاں وال بھجا تے ناشکرا میں اپنی خوشیاں نٹا وال بھجا تے ناشکرا میں اپنی خوشیاں رسماں وال بھجا تے ناشکرا میں اپنی خوشیاں ناکامیاں وال بھجا دنیا دیا تے ناشکرا میں اپنی خوشیاں چودراہٹ وال بھجا تے ناشکرا میں اپنی خوشیاں برادری دے شملے وال بھجا تے ناشکرا اور اگر میں اپنی خوشیاں اللہ وال بھجا تے شکر گزار بن جاواں پورے ویلے میں شکر گزار ہوگا تو پھر اللہ کہتے ہیں اچھا نہیں ہے کہ تو شکر گزار ہے تے میری رحمت بھی تیرے نال شکر گزار ہوگا دکان تے ہوگا اللہ کی رحمت میرے نال شکر گزار ہوگا اولاد ملے تو میری رحمت اللہ کی رحمت میرے نال زمین چ برکت لبن شکر گزار ہوگا کہ اللہ کی رحمت میرے نال صحت چ برکت لبن کہ اللہ کا شکر گزار ہوگا کہ اللہ کی رحمت میرے نال دکھ اللہ کے دروازے کا مانگت روا کہ اللہ کی رحمت میرے نال خوشی اللہ کا شکر گزار روا کہ اللہ کی رحمت میرے نال کامیابی اللہ کے دروازے کا مانگت روا کہ اللہ کی رحمت میرے نال ناکامی
اللہ دے دروازے دا مانگت روا تے اللہ کے رحمتاں میرے نال بیماری اللہ دے بوئے دا مانگت روا تے اللہ دے رحمتاں میرے نال خوشیاں اللہ دے دروازے دا مانگت روا تے اللہ دے رحمتاں میرے نال بہارت رب دا مانگت روا تے رب دی رحمتاں میرے نال سداواں دے اندر رب دا مانگت روا تے رب دی رحمتاں میرے نال سجدے کر کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال حمدہ گا کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال پیغمبر دا تابعدار ہو کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال صحابہ دا حومدار بن کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال صدیق دا غمخوار بن کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال عثمان دا حومدار بن کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال علی دا جانثار بن کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال اور عمر دا تابعدار بن کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال قرآن دا سچا عاشق بن کے رب دے گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال اور محبوب کریم دا سچا غلام بن کے رب دی گیت گاواں تے رب دی رحمتاں میرے نال شفاء اللہ شاہ صاحب بخاری میرا مرشد سید شفاء اللہ شاہ صاحب بخاری جمعیت اشاعت التوحید و سنت نوجوانان توحید و سنت نعرہ تکبیر بس پھر میں تگڑا جناب دی رحمت کا نال بنا پھر میں اکثر تھی بولو تو پھر میں برادری روس گئی ہے کہ تاں کی ہویا رب دی رحمت میرے نال تو میں تکڑا سارے بولو تکڑا اونچی بولو سارے تکڑا لی سرمایہ دار روس گئے نے تے تاں کی ہویا رب دی رحمت میرے نال تے میں تکڑا سارے بولو یار تکڑا لی وزارت خوش گئی ہے تے تاں کی ہویا رب دی رحمت میرے نال تے میں تکڑا مقدمے بن گئے نے تے تاں کی ہویا رب دی رحمت میرے نال تے میں تکڑا زمیناں خوش گئی ہیں تے تاں کی ہویا رب دی رحمت میرے نال تے میں تکڑا اولاد نہیں ملی تے تاں کی ہویا رب دی رحمت میرے نال تے میں تکڑا بچے ناکام ہو گئے تے تاں کی ہویا رب دی رحمت میرے نال تے میں تکڑا وزیر رس گئے نے تے تاں کی ہویا رب دی رحمت میرے نال تے میں تکڑا رب دی رحمت میرے نال تے ساری کائنات میرے تو کمزور ہے تے میں ساری کائنات پر بہتا تکڑا ہو جائے سبحان اللہ کوٹھیاں رب دی نالو دے وہ نہ سمجھیں کہ رب دی رحمت لگ گئی ہے روٹیاں جنہوں بوتیاں دے وہ یہ نہ سمجھیں کہ رب دی رحمت لگ گئی ہے دانے جنہوں بوتے دے وہ یہ نہ سمجھیں کہ رب دی رحمت لگ گئی ہے نیانے جنہوں دے وہ یہ نہ سمجھیں کہ رب دی رحمت لگ گئی ہے زمینہ جنہوں دے وہ یہ نہ سمجھیں کہ رب دی رحمت لگ گئی ہے ڈگریاں جنہوں دے وہ یہ نہ سمجھیں کہ رب دی رحمت انہوں لگ گئی ہے دنیا جنہوں دے وہ یہ نہ سمجھیں کہ رب دی رحمت انہوں لگ گئی ہے ہاں محبت عربی دی غلامی جنہوں دے وہ یہ دعوے کریں کہ رب دی رحمت انہوں لگ گئی ہے قرآنی معرفت جنہوں دے وہ آکھر کہ رب دی رحمت سانو سوکھا کرنا گالوں جنہوں اللہ اپنی توحید دی سمجھ گئے وہ آکھر سانو رب دی رحمت لگ گئی ہے انہوں آقا مدنی دی تابعداری دے وہ آکھر سانو رب دی رحمت سانو رب دی رحمت سانو
اپنی رحمت دینی ہے جی اللہ کیوں دینی دے لیکن اگر جی دی چولی تکوے والی ہوئی انہوں نے اپنی رحمت دینی جی دی جولی تکوے والی ہوئی وہ دی جولی میں اپنی رحمت پڑھنی ہے میں اپنی رحمت دینی ہے اللہ کیوں دینی ہے اگر جدہ سینہ قرآن دے علم والا ہویا انہوں نے اپنی رحمت دینی ہے اللہ نے اپنی رحمت دینی ہے اللہ کیوں دینی ہے اگر جنہوں میں محمد کی سچی غلامی دی تھی انہوں نے اپنی رحمت دینی ہے سبحان اللہ جی سبحان اللہ رب کی رحمت مل گئی میں شکر گزار بنا کہ رب کی رحمت کا مستحق بننا میں صبر والا ہونا کہ رب کی رحمت کا مستحق ہونا سبحان اللہ جی سبحان اللہ اللہ رحمتی وسعت کل شیء جیلکم الذی نعمت اللہ کی نعمت عطا کرو رحمتی وسعت کل شیء او کوٹ ہست خان والے آپ میری رحمت کائنات ذرے ذرے تے چھایا ہوئے نے جی کہنا میں اللہ کی توفیق میں قرآنی وسیلت کر کروں اور وسیلت کر شروع جی اللہ سونا تیری رحمت و رسینے کی کہنا جانا میرا مولا چودرہ جمالا چودری کمزورے میری رحمتہ طاقتہ والیاں اچھی کری لو سبحان اللہ گل سمجھا وہ دلے دلے سوڑا نہیں سبھی گل سمجھا چودرہ جمالا چودری کمزورے اللہ کی رحمتہ طاقتہ والیاں سارے بولو طاقتہ والیاں شملے والا کمزور اللہ کی رحمتار تمہاری فیصل بولے تسی بھی سارے بولو میری بولو ہمارا سا تسی بولو بار بیٹھے ہو تسی اچھی بولے کو پتا رکھے آواز آئے جی خطیب دی خطابت کمزورے رب دی رحمتار جی پیر کمزورے پیری کمزورے رب دی رحمتار سمجھار کمزورے رحمتار طاقتہ ولیار ولی کمزورے رحمتار طاقتہ ولیار زمیدار کمزورے رحمتار طاقتہ ولیار ظاہری حسن والا وسیم کمزورے رحمتار طاقتہ ولیار دولت مند کمزورے رحمتار طاقتہ ولیار وزارتہ والا کمزورے رحمتار طاقتہ ولیار دنیا دیا ڈگریاں والا کمزورے رحمتار طاقتہ ولیار یہ مطلب ہے جنہوں میں اللہ رحمتہ دیا وہ عزت والا طاقتہ والا اپنے رحمتہ دیا بولے تتوالا بولے تتوالا سبحان اللہ منافقین نے یقولون لئن رجعنا الى المدینہ لیخرجن الاعز منها الأذل اللہ قرآن کی سمجھ آمین کہو کچھ بندے ہونے میرے محمد کے نال نال تے پڑھتے نے لیکن
اندر بڑا کالا ہے مانتے ہیں بچوں بڑے کالا بولتے چلتے قرآن کا سورہ منافقون کوئی نہیں بولتے چاہتے بس کرتے سبحان اللہ سبحان اللہ کچھ بندے ہونے گیت تے پگا دینے جی تے بڑی پگل دینے محمد نار ریڈی اللہ اللہ لیکن انہدا اندر پاک نہیں اندروں بڑے کھوٹے تے پلید نے میرے محمد نار ترے ہونے تے منصوبے بنا دینے بے دی اگر جنگ دے وچ اسی بچ کے واپس ٹر گئے ہس کے جاتے گئے ہس کے کھلے کھلے بڑے رکھے وقت پورا دے سانوں کو تیر نہ لگتا اوکھا پینٹا نالی نے کٹر ہوتا سبحان اللہ وکھرے وکھرے ہو گئے اپنا وقت بکڑ دے رہے نے تنہال خانشہ والنے جیسی بچ کے مدینے پہنچے تیسی جا کے ہوتے چھوٹے طبقے نوں اسی اپنے زور نہ مدینے جو کٹ دے آگے اسی طاقت والے اسی عزت والے جدوں منصوبے بنائے انہاں منافقہ نے اللہ کریم بھی اپنی رحمتانوں جوش دے گئے انہاں دا جواب دیتا تے قرآن نے جواب دے گئے اے دسیا دولتاں نال عزتاں نہیں ہوندیاں عزتاں انہاں نوں ملدیاں نے جڑے محمد دے قدماں دے نال قدم ملا کے کھلو جان او عزت والا جڑا خوشیاں دے اندر میرے محمد نال کھلو گیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آیت سمجھا دو اللہ اللہ تجارت کردے ہویا میرے محبوب دے نال کھلو گیا جڑا سماجی تعلقات چلا گیا ہویا میرے محبوب دے قدمے دے نال کھلو گیا جڑا تجارت کر دیا میرے محبوب دے نال کھلو گیا جڑا محبت کر دیا میرے محبوب دے نال کھلو گیا جڑا نفرت کر دیا ہویا میرے محبوب دے نال کھلو گیا مشرکاں نال نفرت کر دیا ہویا میرے محبوب دے نال کھلو گیا جڑا غیر اللہ دے پجاریاں دے نال لڑائیاں کر دیا ہویا میرے محبوب دے نال کھلو گیا جڑا غیر اللہ دی منت منوتی دی نفی کر دیا ہویا میرے محبوب دے نال کھلو گیا جڑا حلال دے لقمے دے اوتے قناعت کر دیا ہویا میرے محبوب دے نال کھلو گیا جڑا غیر اللہ دی پکار دی نفی کر دیا ہویا میرے محبوب دے نال کھلو گیا جڑا مکے دے اندر میرے محبوب دے نال کھلو گیا جڑا مدینے دے وچ میرے محبوب دے نال کھلو گیا جڑا آسانیے دے نال میرے محبوب دے نال کھلو گیا جڑا کرسیے دے اندر میرے محبوب دے نال کھلو گیا جڑا بہارا دے اندر میرے محبوب دے نال کھلو گیا جڑا بیماریاں دے اندر میرے محبوب دے نال کھلو گیا جڑا خوشیاں دے اندر میرے محبوب دے نال کھلو گیا جڑا غمیاں دے اندر میرے محبوب دے نال کھلو گیا میں اللہ اعلان میں کرنا میں عزت دے نال کھلوا دتیاں نے یقولون منافقین نے عظیم مدینے جا کے اپنا زور چلا گئے اللہ کہتے ہیں نا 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 وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ
پاک اللہ تے سارے کو اللہ کوٹ حسن والے سبق پڑھ لے عزت دا مالک اللہ مالک کرتے تو پھر سرمایہ دارہ کو قدر کرنا پھر جلدی پیرا دیا فوقا کو کڑا کرنا نا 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 اللہ اللہ عزت دین والا کلا کیوں نہیں عزت دا مالک کیوں ہے ذرا اس کیوں دا جواب بھی قرآن نے دیتا اللہ کیوں عزت دا مالک بڑی اس وجہ کہ کل کائنات دا خالق کلا تو بڑھایا ہوتا ہے عزت دا مالک جی محنت کوئی کرے تو گیت کسی ہو نہیں ساڑھی جماعت ایک عالم سن اللہ نے بڑے پیارے بندے بہت ہو گئے اللہ انہوں نے بڑی رحمت فرمائے درجات میں فرمائے حضرت مولانا قاری محمد اشرف صاحب رحمت اللہ تعالیٰ علیہ میرا اسماعیل خان نے لاکے بڑے اللہ تو کہنے ہوئے سر کھاؤں بھی ہوں اللہ اکار ٹھیک ہے سر بولو نا سارے ہستے والے والے اونچی دتی دانے دین والا کلا پتر دین والا کلا سارے بولو اونچی میرے لوگ تگڑے تجھے تو ہندی ہستے والے تو لگا بنی ساڑھی تو بہت کری اچھا نہیں تو اڈی کری سے اونچی بولو سبحان اللہ عظیم کو بھج چھوڑ کے نالی کو آگے سبحان اللہ کو سبحان اللہ جی چلو سلام بھائی سارے تو سبحان اللہ